15 دن پہلے کتی دے نال زیادتی کیتی کہ اک کھوتی نوں فیر کھاڑے دے وچ لے کے کھلوتا ہویا سیگا تے پنڈ والیاں نے اودوں وی درگزر کیتا اس گل نوں کہ دھیاں ساریاں دیاں سانجھیاں ہوندیاں وا۔ DNA report آنی ہلے باقی آ۔ تسیں سانوں کمنٹ سیکشن دے وچ دسو کہ CCD S ملزم دے نال کی کرے۔ السلام علیکم۔ اچھا جی، کجھ دن پہلے 5 سالہ فضیلت نوں بے دردی دے نال تھانہ رڈالا روڈ دے علاقے دے وچ قتل کر دتا گیا سیگا۔ اس توں بعد اسیں اس سٹوری تے کم کیتا تے ہولناک انکشاف جیہڑے آ نا، اوہ سامنے آئے۔ اوہ میں تہانوں دسن لگا واں کہ 25 سالہ شانی کڈا خطرناک تے عادی مجرم سیگا۔ ایہ توں پہلے کسے نوں کیوں نہیں خیال آیا کہ ایہ ایڈا خطرناک بندہ ہیگا وا جیہڑا پنڈ دے وچ رہن ڈیا وا؟ صرف زیادہ دور نہیں جانا، 15 دن پہلے ایسے 25 سالہ شانی نے اک کتی دے نال کھاڑے دے وچ زیادتی کیتی تے کتی دیاں چیکاں وی سارے پنڈ والیاں نے سنیاں۔ پنڈ والے آئے، ایہ کتی نوں چھڈ کے بھج گیا۔ ہن تسیں مینوں دسو، اس توں بعد ایہ پنڈ دے وچ دوبارہ آیا، فیر رہن لگ گیا۔ کسے نے پولیس نوں اطلاع نہیں دتی پنڈ والیاں نے۔ ایہ پنڈ والیاں دی ذمہ داری بندی سیگی کہ فوری طور تے پولیس نوں اطلاع دیندے کہ ساڈے پنڈ دے وچ وی ایہ کتا رہندا وا جیہڑا کتیاں دے نال زیادتی کردا وا۔ گل ایتھے نہیں رکدی پئی۔ ایہ توں پچھے تھوڑا جیہا چل جاؤ، صرف اک مہینہ، کہ اک کھوتی نوں فیر کھاڑے دے وچ لے کے کھلوتا ہویا سیگا، اوہدے نال وی زیادتی کرن ڈیا سیگا۔ اودوں وی پنڈ والیاں نے دیکھیا تے پنڈ والیاں نے اودوں وی درگزر کیتا اس گل نوں۔ ہن تسیں مینوں دسنا وا، ایہدے وچ کیا اوہناں لوکاں دا قصور نہیں ہیگا جنہاں لوکاں نے ایہناں جانوراں دے نال ایہنوں زیادتی کردے ویکھیا اور پولیس نوں اطلاع نہیں دتی اور اس درندے نوں پنڈ دے وچ پھردا رہن دتا تاکہ فضیلت نوں ایہ پھڑے، اوہدے نال زیادتی کرے تے اوہنوں قتل کر دیوے؟ میں کہنا واں کہ ایہدے وچ ساڈا وی قصور ہیگا وا کہ اسیں کسے بندے نوں اطلاع نہیں دتی۔ اس توں بعد 15 دن گزرے، ننھی فضیلت جیہڑی سیگی، اوہ جنابِ عالی باہر پھردی پئی سیگی۔ اوہنوں پاپڑ لے کے دتے، اوہدے بہانے مکئی دی فصل چ لے گیا، اوتھے جا کے زیادتی کیتی، گلا گھٹ کے مار دتا۔ 2 گھنٹے بعد SHO حافظ عمار نے جا کے اوہنوں گرفتار کر لیا۔ گرفتار کر کے تفتیش کیتی تے تفتیش دے وچ اوہنے ساریاں گلاں اوسے طرح ہی دس دتیاں جس جس طرح ہوئیاں سیگیاں۔ ایہ بعد والا انکشاف تہانوں میں دسدا پیا واں۔ ہن اینڈ والا جیہڑا انکشاف دسن لگا واں، ایہدے وچ میں سارے پنڈ والیاں نوں سلام پیش کردا واں۔ اوہناں نے ایہ گل ثابت کیتی آ کہ دھیاں ساریاں دیاں سانجھیاں ہوندیاں وا، یعنی کہ فضیلت جیہڑی آ، اک گھر دی دھی نہیں سیگی، اوہ پورے پنڈ دی دھی سیگی۔ ایہناں نے کہیا کہ اگر ایہ درندہ 25 سالہ شانی ہلاک ہو جاندا وا، مر جاندا وا، ایہدا جنازہ پنڈ دے وچ نہیں پڑھایا جائے گا، پنڈ دا کوئی بندہ جنازے دے وچ شرکت نہیں کرے گا، نہ ہی ایہنوں پنڈ دے وچ دفنان دتا جائے گا۔ ایتھوں ثابت ہوندا وا کہ فضیلت اک گھر دی دھی نہیں سیگی، پورے پنڈ دی دھی سیگی۔ فیر جنابِ عالی اسیں ایتھے ہور کم کیتا۔ جیہڑا شانی آ، ایہ دو بھرا سیگے، دو بھیناں سیگی۔ اک بھرا جیہڑا وا، اوہ کھیتی باڑی کردا وا، پیو دا بیمار شمار رہندا وا، شریف آدمی آ۔ ساریاں توں گندا ایہی سیگا اور سارے دے سارے پنڈ والیاں نوں پتہ سیگا۔ اگر پنڈ والے پہلے ایہ کم کر لیندے، شاید اوہ فضیلت ساڈے نال اور پنڈ والیاں دے نال کھل کھلا کے کھیڈ رہی ہوندی۔ ملزم نوں تھانے والیاں کول لے کے CCD Jaranwala دے حوالے کر دتا گیا وا۔ DNA report آنی ہلے باقی آ۔ جس طرح ہی DNA report آئے گی، اس توں بعد ایہدا فیصلہ ہوئے گا کہ اس ملزم صاحب دا کرنا کی آ۔ لیکن سانوں اس گل دا پتہ وا کہ اس ملزم صاحب دا کی ہونا وا، کیونکہ پنڈ والیاں نے جو فیصلہ کیتا وا، اوہ سوچ سمجھ کے کیتا وا۔ تے میں اپنے دیکھن والیاں نوں اور سنن والیاں نوں کہواں گا کہ تسیں سانوں کمنٹ سیکشن دے وچ دسو کہ CCD S ملزم دے نال کی کرے تے کی ہونا چاہیدا وا۔ بہت شکریہ۔